ہتھ کڑیاں آقا دے نام دیاں کدی کدی لگ دیا نعمتاں ویلے خوش ہوئے آزمائشاں ویلے لک جائے عاشق دا کم نہیں عاشق دا کم تے ہوندا ہے کہ لطف سجن دم بدم کار سجن گاہ گاہ انج وی سجن واہ واہ انج وی سجن ہاتھ کھڑا کر کے ہاتھ کڑی دا نشان بڑھائے جڑا حضور دے نام دیا ہاتھ کڑیاں بھی پا سکدا ہے آقا دے نام دی سولی بھی چل سکدا ہے سونے دے نام دے ووٹ بھی دے سکدا ہے آقا دے نام دے پولنگ بھی جتا سکدا ہے میں وڈے تو وڈا مخالف آ جائے انہوں آکھیا جاگ پڑا کم کر اسا آقا دے دین دے سپاہی انج وی سجن انجوی نشان بڑھاؤ ہاتھ کڑی دا دے کیمرے آلے بیلیا ذرا گھما کیمرہ ذرا دیکھتے سید محمد عربی دین دے سپاہی اے پوز دل لئی اے شیر دلیر سرکار دے دین دے اپنی کردنا چانا جوانی آقا دے نام تے دے کے بیٹھے اے جناب بیٹی آئی والے لپیک یا رسول اللہ والے غلامان مصطفیٰ والے یا رسول اللہ دی صدا بلند کرے والے آقا دے وفادار اس جگہ دے ہوتے جناب اعلیٰ آئے بیٹھے کہ اسا جناب غازی ملک ممتاز حسین قادری دی پھانسی تو بعد گھبرائے نہیں اور دلیر ہویا اسا غازی تنویر حسین دی قید سن کے گھبرائے نہیں اسا اور دلیر آیا اسا امیر المجاہدین تے لگیاں پابندیاں دیکھ کے گھبرائے نہیں اسا اور دلیر ہویا ہاتھ کھڑا کر کے دستے ہو انجوی سجن واہ واہ انجوی سجن الحمدللہ وکفا والصلاة والسلام على اشرف الانبیاء وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد ورفعنا لك ذكرك صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درشی پڑھ لو مل کے الصلاة والسلام علیہ کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا نام شان جہاں
مٹ جائیں گے لیکن یہاں اے مسجداں نو تالے لواون والے اے مسجداں دے سپیکر اتارن والے اے غازی ممتاز نو راتوں رات پھٹے لاون والے بدماش مک جانے نے اے میچاں پیچھے مسجداں دے بوہے بند کرن والے انہاں بدماشاں دی بدماشی بند ہو جائے گی انہاں دا نام و نشان ختم ہو جائے گا انہاں دیاں قبراں تے کوٹھیاں دے نشان بھی نہیں رہنے لیکن حسین کریم دے نانا دے نعرے قیامت تک لگ دے رہ جائے نام شاہ جہاں مٹ جائیں گے لیکن یہاں نام شاہ جہاں مٹ جائیں گے لیکن یہاں حشر تک نام و نشان پنجتن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ ہم سفیروں باغ میں ہے کوئی دم کا چہچہا اے چند مہینے آدھی حکومت پچھے اپنے ایمان دے سودا کرنے والے پیروں وزیروں مشیروں مولویوں تے چودھریوں تے راجیوں تے گجرانوں فقیر کرنا چاہتا ہے جٹا تے بٹانوں ملکہ تے خانانوں کہنا چاہتا ہے لوگ کو یاد رکھنا تہاڈی حکومت اقتدار تے برادری روح نکلن نال مک جانی ہے نہ چودھری نہ راجہ نہ گجر نہ ملک نہ خان کچھ نہیں رہنا لیکن رب دی عزت دی قسم ہے جدو چٹھے چٹھے تے چیمے دے فرق مک جانے نے او تو بھی قبر دے اندر ایک گل ضرور رہنی ہے جو محمد عربی دی نسبت باقی رہنی ہے لبیک یا رسول اللہ لبیک لبیک جنہیں ہاتھ ہے میں سلامت ہاتھ اٹھا کے لبیک ذرا انہوں نے بھی دکھا لبیک یا رسول اللہ لبیک لبیک ہم سفیرہ باغ میں ہے کوئی دم کا چہچہا ہم سفیروں باغ میں ہے کوئی دم کا چہچہا بلبلیں اڑ جائیں گی سونا چمن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ اطلسو کم خواب کی پوشاک پہ نازا نہ ہو اے میں انہاں سارے ڈی پی اوز نو کہنا چاہتا ہوں انہاں پولیس افسران تے ایجنسیاں لے انہوں کہنا چاہتا ہوں جو محمد عربی دے دین اچ رکاوٹ بڑھن دی ناپاک حرکت کر دے کہ جناب گجرات دے ڈی پی او دی بدماشی جنہیں مسیطہ نو تالے لوائے جنہیں جناب اعلیٰ اللہ دے دین دی عظمت تے بلندی دے اظہار
تہوار تے پابندیاں لائیاں میں کہنا چاہنا قبر دے اندر تیرے کالے شرٹ تے تیری پیلی پینٹ نے نال لے جانا پر ایک گل ضرور ہے محمد عربی دی وفا نے قبر وچ بھی جانا ہے حشر دے وچ بھی جانا ہے اتنی بھی عقل ہوئے کسے وقت سوچ لینا چاہیے اس دھرتی تے ڈی پی او مرے ایس ایس پی مرے آئی جی ٹی آئی جی مرے کوئی نام نہیں جنہاں صرف کرسیاں بچائیاں کاکھ نہیں رہا ہونا دا جنہیں صرف 3 سیکنڈ محمد عربی دی عزت پہرا دیتا ہے کانسٹیبل سی سال گزر گیا ہے ان دی عزت ناریاں دے گونج برکت آئی ہے کمی نہیں آئی جتھے جاؤ غازی تیرے جان نثار اس واسطے فقیر دا اے سبق تمام ایجنسی آلے آلو پولیس دے فوج دے تمام سرکاری لوگوں لو ایک پاسے دین ہوئے ایک پاسے تیرے ملک دا انگریزاں دے چمچیاں دا آئین ہوئے پھر ایک گل ضرور کری کہ جناب انگریزاں دے آئین نل اختلاف ہو سکتا ہے پر حسین دے نانے دے دین نل اختلاف نہیں ہو ورنہ ہونا ہے کہ اطلسو کم خواب کی پوشاک پہ نازان ہو اس تنے بے جان پر خاکی کفن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن اللہ کریم جل وعلا دی حمد و صلاۃ و بعد آقا نامدار شفیع روز شمار حضور احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات طیبہ تے کروڑہ مرتبہ درود و سلام دے نظرانے پیش کرن تو بعد زینت اسٹیج علماء کرام مشائخ اہل سنت سادات کرام صوفیاء کرام پنڈالج موجود میرے آقا دے دیوانے انجمن طلباء اسلام انجمن غلامان مصطفیٰ اور تحریک لبیک یا رسول اللہ دے اور دیگر تنظیمات اہل سنت دے تمام شرکاء اجتماع سب واسطے فقیر دعا گو ہے مالک سبنو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دنال کامل اور سچی محبت نصیب فرمائے خطاب میرے تو بعد قبلہ استاد گرامی دا تسی سماعت فرماؤ گے انشاءاللہ بندے نا چیز بس چند گلنا تواڈے گوش گزار کرنی نے جیسا کہ جڑے میں نے سن چکے نے اچھی طرح جان دے نے تے جڑے نہیں جان دے وہ جان لین کہ فقیر کدی بھی اس نیت نل تقریر نہیں کردا کہ میں نے تسا دوبارہ سدو گے تے ادھار کر کے بھی میں جان دا قائل نہیں تے اگلی تقریر دی بھی میں نے کوئی اے ٹینشن نہیں ہوندی کہ میں پہنچاں گا کہ نہیں میں ہر تقریر اپنی آخری تقریر سمجھ کے کردا تے اس واسطے کرنا کہ جنہ مالکاں دا اساں کم کرنے آ بابا کہندا ہے او سانو لاوارث نہیں چھڑ دے اس واسطے ایک گل پکی ہے قبلہ مفتی صاحب بھی بیٹھے قبلہ شاہ صاحب بیٹھے علماء بیٹھے ایک گل پکی ہے کہ اس ملک دے وزیر مشیر بڑے بڑے بیوروکریٹ مرے جڑے کہندے سن ساڑھے بغیر ملک چل نہیں سکدا آج انہاں دیاں قبراں دے نشان بھی پونی صدی گزر گئی ہے جتھے وزیراں مشیراں دے نشان نہیں رہے ایک ترخانہ دا علم الدین ہوندا سی آج بھی دھرتی تے نام ہے کہ نہیں کچھ بولو یار کتنے سال گزر گئے نے اس دھرتی دے ہوتے اتنی واری حکومت کرن آلی بے نظیر دے چرچے مک گئے نے او نہیں رہا بس نام بس کدی کدی جناب اعلیٰ ووٹ عوام تو منگن واسطے سندھیاں نو الو بنان واسطے ان دا فوٹو شوٹو لا دیتا کسی الگ چیز ہے لیکن انج دی گونج نہیں سنائی دے رہی جس طرح محمد عربی دے غلام غازی عامر عبدالرحمن چیمہ دی سنائی دے رہی اس دھرتی تے مرے تے بڑے بڑے لیکن انج دا عزت افضائی والا تذکرہ کسے دا نہیں ہو رہا کسے فوجی دا کسے جناب سویلین دا کسے جج دا کسے ہور افسر دا جتنا ایک کانسٹیبل غازی ملک ممتاز حسین قادری دا اس واسطے کہ جڑے حضور نال وفا کر دینے انہاں نو کدی خسارہ نہیں ہو سرکار دے ہو کے جیو سرکار دے ہو کے مرو اس نالوں وڈی کامیابی کوئی نہیں صاحبان
گرمی بھی ہے اور بیٹھے بھی تسی کافی دیر تے ہو، اے عادت پالو، اے تے اللہ دا گھر ہے تے کچھ دیر بہنا پہ گیا ہے سرکار دے نام تے جے جیلہ میں عمر بتانی پوے تے مصطفیٰ دے غلام تے اتھے بھی نہیں گھبران لے. اس واسطے تساں سب تو خوبصورت جگہ تے بیٹھے ہو. اللہ نے جہان وچ سب تو خوبصورت جگہ اپنا گھر مساجد بنائی ہیں. مسجد وچ بیٹھے ہو تے بہترین جگہ تے بیٹھے ہو. اس واسطے اطمینان نال سبحان اللہ آکھو. تے میں دو چار گلاں کراں قبلہ استاد گرامی آن گے، میری کوشش ہوئے گی کہ میں اون دے نال ہی اپنی گفتگو ختم کر دیاں. جے آکھن گے تے دو چار جملے انہاں دے ہوندے میں کہہ دیاں گا، نہیں تے میں انہاں دے آندے ہی کوشش کراں گا اپنی گفتگو ختم کر دیاں. محبت نال سبحان اللہ. پچھلیاں تک یہ آواز نہیں جا رہی ہے، جو ناراض بیٹھے ہو میرے تے ہاتھ چک کے بولو سبحان اللہ. خالق کائنات نے فرمایا ورفعنا لک ذکرک، اے محبوب اسا تیری خاطر تیرے ذکر نو بلند فرما چھوڑے آئے. کون ذکر بلند فرماون والا؟ اے او اللہ اے کائنات دا جڑا خالق ہے مالک ہے اپنے ارادے نال اے کائنات بنا دیون والا ہے. لفظ کن دے نال اتنی حسین کائنات بنا دیون والا اس مالک کائنات نے کسے وزیر مشیر کسے راجے کسے رانے کسے گجر کسے خان کسے ملک کسے چٹھے کسے چیمے واسطے یہ لفظ نہیں بولے جڑے لفظ محمد عربی دی شان واسطے بولے. آج چک کے بولو. اتھے برادری اعظم دی کوئی گل نہ کرے میرے سامنے ایک برادری بیٹھی ہے او محمد عربی دے غلام بیٹھے. میں کسے برادری دا خطیب بڑھ کے نہیں آیا، کسے ایک قوم دی گل کرن نہیں آیا کہ جناب اعلیٰ سندھی نے پنجابی نے پٹھان نے مہاجر نے ساڑھے آقا سانو برادریاں تے قوماں وچ ونڈ کے نہیں گئے، سانو کلمے دے رنگ وچ رنگ کے گئے. اچھ بولو انہاں بتاں وچوں باہر نکل کے آؤ. صاحب جی انہاں برادریاں تے ذاتاں دے بتاں وچوں باہر نکل کے گل کرو، ذرا پتہ چلے کہ تساں کس کریم آقا دے منن والے سو کدھر چلے گئے ہو. آؤ ذرا غور کرو کس مالک کے کائنات نے کس خالق کے کائنات نے عزت بلند فرمائی اپنے حبیب دی، جنہیں ارادہ کن نال بڑے بڑے پہاڑ اتنا بڑے سمندر بنائے اتنے بڑے صحرا بنائے لا تعداد درخت لا تعداد انسان بنائے. اس مالک کے کائنات نے پوری مخلوق جو عزت دا تاج جے میں اپنے نبی نو پوایا ایویں کائنات دے اندر کسے ہور نو عزت میسر نہیں آئی. ذرا غور کریے لیکن افسوس لگتا ہے جے میں قدر کرنی چاہیے دی سی مولا دی، جے میں قدر کرنی چاہیے دی سی اونے حبیب دی، اویں اس قوم نے قدر نہیں کیتی. وما قدر اللہ حق قدر، او لوگو اویں قدر نہیں کیتی تساں جے میں اللہ دی قدر سی. کوئی تانوں ایک ٹائم دی چاہ پوچھ لوے تساں سلام کرو، کوئی تانوں جناب اعلیٰ جتی 200 دی پوا دے وے ہوندا تے شکریہ ادا ہوئے. جڑا چلن واسطے دو قدم دے وے دو لتاں دے وے ہوندا کوئی شکریہ نہیں. جڑا اینک 200 300 دی لے دے وے ہوندا شکریہ ادا ہوئے. جڑا ویکھن نوں دو اکھاں دے وے نالے مفت دے وے. تیری دند ٹوٹ جاون تے کوئی تینوں 32 نکلی لے دے جڑی کدی جناب اعلیٰ منہ چوں باہر آ جائے تے اودے نال تو سخت چیز بھی نہیں چبا سکدا اوندا تو شکریہ ادا کر. تے جڑا رب تینوں 32 دند دے ایویں تے مضبوط تے بہترین نظام والے 1 ارب روپیہ دے وہ ایک دند اوویں دا نہیں کوئی بنا سکدا جویں دے اللہ نے مفت دتے نے. لیکن جناب اعلیٰ ذرا غور کرو جڑے نکلی دند لوا کے ڈاکٹر دے آکے تے چڑے چھوڑ جاندے نے گڈیریاں چھوڑ جاندے نے او 32 دند مولا کولو لے کے حرام بھی نہیں ہو چھوڑ دے. او مسلمانو جڑا ڈاکٹر غریب کولو 1.5 لاکھ دا گردہ خرید کر کے جناب تینوں 7 لاکھ دا فروخت کردا ہے تو اس بندے دے آکے تے بوتل بھی چھوڑ دینا ہے جناب گرم چیزاں بھی چھوڑ دینا ہے. جس رب نے تینوں 2 گردے دیتے نالے مفت دیتے ان دے آکے تے تو رشوت بھی نہیں چھوڑ دا نالے حرام شراب بھی نہیں چھوڑ دا. او مسلمانوں ایک قدر
کیتی کہ اودے حبیب دیاں وی اوے قدراں نہ کیتیاں جس محبوب دی ایک آواز دے اوتے حضرت حنزلہ بیوی دی سیج چھوڑ کے آ جائے جناب اعلی اور دنیا دے سامنے اپنی جان دا نظرانہ پیش کر کے دکھایا جن دی ایک آواز دے اوتے حضرت عمر بن جمون 4 پترہ سمیت آ کے عہدے اندر شرکت کیتی ہے اور جناب اعلی اے دعا بھی کیتی ہے یا اللہ باقی بھاویں زندہ واپس چلے جاؤں میری لاش بھی مدینے نہیں جانی چاہیے دی اس محبوب واسطے ناموس رسالت دی کھاد واسطے قوم نکلن ویلے بھی 100 باری سوچ دی ہے رلے آکھے پیر صاحب آپ جائے مولانا آپ جائے جناب فلانے آپ جائے اوہ مسلمانوں کیا اے وفاواں نے جڑیاں تساں رسول خدا نل کر دے پئے ہو کیا اے محبتاں نے جو حبیب خدا نل تساں کر رہے ہو جنہیں صدقے ساڑے چہرے نہیں بدلے جنہیں صدقے جناب اعلیٰ میرے تے توڑے باتے پردہ پوشی ہوئی پئی ہے اسا اس محبوب نل کی کیتا اگر ہفتے دے دن مچھی دا شکار ہوئے یا مچھلی گھیری جاوے قوم بنی اسرائیل بندر بنا دیتی جائے مچھی پکڑا نلو وڈا گناہ شراب پیو اودے نلو وڈا گناہ چغلی تے اودے نلو وڈا گناہ زنا اودے نلو وڈے گناہ قتل عام تے ڈاکہ زنی اتنے وڈیاں خطاوا پھر بھی اے باندے پردے پہلے شکلہ نہیں بدل دیا سا نکلن تو پہلے اللہ نے ساڑھے سامان دے نکلن تو پہلے ساڑھے واسطے توبہ دے دروازے بھی کھولے ہوئے اے میرا توڑا منہ سونا نہیں اے میریاں توڑیاں برادریاں دا بھار نہیں رب نو اے صرف ایک چیز ہے انہیں اپنے حبیب دی امت سمجھ کے درگزر فرمائی ہے اے میں نہیں سردار بھی کہہ گیا ہے کہ مہربان سلطان ذیشان کرم کمائے بھلا ہوئی ککھا وچے رل دے سن بخت میرے ککھو لکھ بنایا بھلا ہوئی کلر شور زمین جے مہربانا بوٹے کرم دلائے بھلا ہوئی پتہ سارا سردار نو کیتے آدھا پردے عیبات پائنی بھلا ہوئی لبیک یا رسول جی کچھ بولو اچھا بھئی ایک گل سن لو تقریر اگلی تو پہلے کہ ہون جو کچھ ہو گیا ہے تو ہو گیا کسے خطیب دی میری یا کسے دی خدمت کرنی ہے نا ویسے خدمت رکھ دیو اے جڑا سیٹ اپ ہے ان دے بغیر اگر گزارا نہ ہوئے تو بالکل اطمینان نال بیٹھے رہو مولوی کیا پیر کیا وزیر مشیر کیا بادشاہ بھی رجنے ادوں نے جدو رب رجائے ان دے بغیر نہیں رجنے تے اس طرح تقریر دی توجہ تقسیم ہو جاندی ہے جڑی گل میں کر رہا ہوں وہ تواڈے روپیاں نالوں وڈی اس واسطے گل سننی ہے
دل نال کہ اتنی سارے عیباں دے باوجود شکل نہیں بدلی صدقہ سرکار دا میں دور کی جاواں یار اس مجمع دے وچ خانہ خدا وچ بیٹھے ذکر نبی وچ بیٹھے اگر انہاں لوگاں دے سر تے تساں دیو نا قرآن تے انہاں دے موبائلاں دی تلاشی کرو تے 70% نہیں تے 60% تے انہاں وچوں وی لب جانے نے جنہاں دے موبائلاں وچ گانے ڈرامے فلماں بیہودہ تصویراں پتہ نہیں کی کچھ موجود ہونا ہے جڑا نبی دی محفل وچ آ کے موبائل دا گند صاف نہیں کر سکے او اندر دا کی کرن لیکن شکلاں نہیں بدلیاں صدقہ حضور حق کے بندا سی کہ محفل وچ بڑھن تو پہلے اپنے موبائل دی گندگی ہٹا کے سچی نیت نال داخل ہوندے سرکار دی بزم وچ تے کہندے سونیا جو میرے واسی میں کر دیتا ہے اے عیباں نال بھریا دل لے کے آیا ایک نظر تو چا کرتے تیرا کم ہوئے گا نظر پانا تے نال میرا کم سیدھا ہو جائے گا اونچا بولو حق تے بندا سی نا اپنے واسطے جناب اعلیٰ نیکی کر کے آندے اپنے واسطے جناب اعلیٰ جو ہو سکتی سی وہ اساں کوشش کر کے آندے پھر حضور دی محفل وچ پیر رکھ دیتے پھر آ کے کہندے چمک تجھ سے پاتے ہیں سب پانے ہاتھ کھڑا کر کے چمک تجھ سے توجہ کرو کہ سرکار دا پاک روزہ تواڈے سامنے اکھاں دے سامنے تصور سرکار ہوئے تے جناب اعلیٰ ہاتھ اٹھا کے جڑا جڑا چاہندا ہے اوندا دل پاک ہوئے استغاثہ آقا دی بارگاہ وچ پیش کریے چمک تجھ سے پاتے ہیں سب دیکھو کیڑا کیڑا ہے جڑا ہاتھ تھلے کر کے بیٹھا ہے تے کیڑا ہے جڑا حضور دی بارگاہ وچ استغاثہ کردا پیا ہے کہ چمک تجھ سے پاتے ہیں چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے میرا دل بھی چمکا دے چمکانے میرا دل بھی چمکا دے آؤ مصطفیٰ کریم دے علامو جس سرکار دے صدقے کائنات بنی جس لجپال دے صدقے جناب اعلیٰ کل کائنات بنی جنہیں صدقے اسی دھرتی تے آئے تے جنہیں نام تے گردن کٹا کے اگے جانا بندہ سی اساں دے دین نل کی کیتا اساں انہاں دی ناموس واسطے کی کیتا کسے دی ماں بہن بیٹی نوئی گالی دے او جناب بدوکاں لے کے باہر آ جائے لیکن جدو عزت سرکار دا معاملہ ہوئے جدو ناموس مصطفیٰ دا معاملہ ہوئے او دو بلہ تیر تے نون خاموش ہو جائے آنکھیں جناب کئی ایسا نہ ہو کہ مغربی دنیا ہم سے ناراض ہو جائے ایسا کہنا چاہنے ہم مغرب ناراض ہوئے لکواری ہوئے حسین تے نہ ناراضی ہونے چاہیے اچھا بول مصطفیٰ کریم نے علامہ سے بھی طرح کہنے اگر میرے نبی نل پیار سچا اکھا نل پیار سچا تے پھر اپنے لہجے بدلو اپنا رویہ بدلو اپنا مزاج بدلو تحریک لبیک یا رسول اللہ نے کسے دی زمین تے قبضہ نہیں کیتا قبلہ امیر المجاہدین کسے دی دکان تے قبضہ نہیں کیتا کسے نو گولی نہیں ماری بابا کل لکھو کردہ ہے یہ ملک بڑھیا اللہ رسول دناتے تھے قانون بھی اللہ رسول والا ہونا چاہیے کیونکہ پاکستان کا مطلب کیا قانون ریاست کیا ہوگا محمد الرسول اللہ ایسا صرف کہنا چاہنے ہیں جڑا ملک بنے آئی اللہ رسول دا صدقہ اوتھے چور چکے ڈرامے باز کمینے بدماش او اقتدار تے بیٹھے ہون تے دین والے پابندے سلاسل کر دیتے جاون جناب مسجداں دے اتے مسجداں تے پابندی لگے اذان چارے پاسے نہیں پڑھنا ہائی کورٹ نو شرم نہ آوے سوٹو ایکشن نہ لوے او چپ کر کے بیٹھا رہے کوئی پچھے آئے ساکب نثار تیری قبر تے کتیاں پیشاب
کرنے نے تو اللہ دے دین دا مذاق اڑدا دیکھیا تینوں اتنی بھی حیا نہ آئی تے شراب دیاں 120 دکاناں تے پابندی لگی تے فوری طور تے ہائی کورٹ بھی بولیا تے جناب سپریم کورٹ بھی بولیا او کمینیو اتنا تے سوچ دے کالے کوٹ توانو اتنا کالے دل والے انگریزاں دے صدقے نہیں ملے یہ توانو پوائے سن کہ تساں اس دھرتی دے اوتے کالی کملی والے آقا دا قانون نافذ کرو لیکن اتنی توفیق نہ ہوئی کسے نو مسجداں تے پابندیاں کوئی بولیا ہولی ہولی بول جمعے دے خطبے تے پابندی لگی کوئی بولیا سپیکراں تے پابندی لگی کوئی بولیا علماء تے فور شیڈیول لگے کوئی بولیا علماء کرام نو دیکھ بھال کے ایک سوچی سمجھی سازش نال بدماش قرار دے دیتا گیا کوئی بولیا دور کی جائیے آج تم کوئی 20 سال پہلے ساڑھے زمانے طالب علمی 22 سال پہلے بساں تے کدی روک کے تلاشی ہوندی سی نا انہیاں وڈیاں مچھاں تے جناب کھلے کھلے انہیں کپڑے پائے تے انہاں سٹائل بدماشاں اللہ منہ وچ انہیں پان پایا ہویا انہوں اتاریا جاندا ایویں ایسی کہ نہیں تے کوئی حضرت صاحب جیسا قبلہ علامہ صاحب جیسا شاہ صاحب جیسے کوئی لوگ آندے انہوں نے کی کہندے سن مولانا صاحب تسی بیٹھ جاؤ یہی کہندے سن ہن بدماش شرابی زانی او جا رہا ہوئے گا سر اب جائے مولوی تھلے آ جائے ایک کر دینے کہ نہیں کر دے ہولی ہولی بول دے پہ میں نو دسو جس ملک دے اندر فاسق مولن دی عزت ہوئے اور دین نبی کے چلن والا انسان اس طرح مشکوک بنا دیتا جائے کہ وہ لوگاں دی نظر دہشت گرد ہوئے اس ملک اچ امن آ سکتا پورے خود کو حملے دی ڈیٹیل کڈو اس ملک جتنے خود کو حملے ہوئے ان دے وچوں 90% حملہ کرن والے داڑھی منڈے سن کوئی ہو سکتا ہے کہ 10% کوئی داڑھی والے ہون گیا محتاط اندازے نال کہہ رہے ہیں ورنہ اس تو بھی تھوڑے 90% لوگ داڑھی منڈے تے کوئی پابندی لگی ہولی ہولی بولو تے داڑھی تے کیوں پابندیاں استاد کہنے ہوندے نے گل وچ ہو رہے اصل اچنا جی انہاں لوگاں نو دہشت گردی دا مسئلہ نہیں مسئلہ انگریز نو خوش کرن دے جڑے IMF دے قرضے لے کے اپنے وطن دے راز ویچ کے اپنے وطن دا نظام تعلیم ویچ کے اپنے مشرق دی ثقافت ویچ کے اپنے جناب ایٹمی ہتھیار گروی رکھ کے اور اپنی ساری عزت و ناموس کافران دے کے جناب گروی رکھ کے جڑے کمینے قرضے لیندے نے انہاں نو کی پتا کہ وطن دی تے پاکستان دی تے اسلام دی عزت کی ہوندی ہے انہاں نو پتا ہے جیڑا وزیر اعظم 50-60 لاکھ دی گھڑی پاوے انہوں کی پتا کہ جناب جڑے غریب دے بچے نو 50 روپے دہاڑی بھی نہیں مل دے ہوندے دہاڑی کیویں گزرتی ہے صاحب جی جس وزیر اعظم دی دھی 35,000 دی سرخی لاوے انہوں کی پتا کہ غریب دی بیٹی دی پوری شادی واسطے بھی 35,000 میسر نہیں آتا اے ہون تواڈے تے منحصر ہے کہ تساں کیویں دے لوگ چننے نے تے انہاں تے بھی منحصر ہے جو پارلیمنٹ دے اندر بیٹھے کہ تانوں انگریز والے سوٹڈ بوٹڈ قسم دے اے لباس پسند نے یا محمد عربی دا دین پسند ہے 36 پیوند لا کے بھی 22 لاکھ مربع میل دا حاکم فاروق اعظم کسے یہودیاں کو قرضہ لینا پسند نہیں کیتا کہ انہاں کو جناب اعلیٰ قرضہ لے لیا جائے اپنے عہدیاں دے ہوتے انہاں تو پوچھ کے بندے رکھے جان کدی ہویا ایک قرآن دی نص قطعی دے خلاف ہے علماء بیٹھے نے کہ وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ اے جڑا لفظ ہے نا منکم اے منکم نص قطعی ہے کہ کوئی تھانے دار بھی مسلمانہ تے لگے گا تے مسلمان ہی ہوئے گا کہ حاکم وقت ہوں کون منکم جو تم میں سے ہوں یعنی ساڑھے ہوتے کوئی ہندو تھانے دار لگ سکدا کوئی قادیانی لگ سکدا کوئی جناب یہودی عیسائی سکھ ساڑھے تے حاکم لگ سکدا اس ملک دے اندر وہ کی سی بھگوان داس چیف جسٹس جڑا بنیا رہا بھگوان داس ہون تو سا سوچو ہائے ہائے اتھے میں نے ایک اور گل بھی یاد ہے وہ بھونکے اگلے دن جا کے نا ساڑھا لوہار دا منڈا
انہیں آکھا کہ اس ملک اس دنیا میں کوئی خدا کو اللہ کہتا ہے، کوئی بھگوان کہتا ہے، کوئی جناب گرو کہتا ہے، کوئی ایشور کہتا ہے، کوئی جا کے دس سے موزیا بھگوان کئی ہوندے نے، رحمان ایک کوئی ہے. اچھا بولو. اے ساڑھے ووٹ دیوان والے نو اتنی حیا نہیں آئی، اجے بھی جنہ دے گھر تے نون لیگ دا جھنڈا لگیا انہوں اتنا بھی حیا نہیں آئی کہ حسین دے نانا نو جواب کی دے میں گا. جنہیں رب دی عزت نہ کیتی، جنہیں رسول خدا دی عزت نہ کیتی، محبوب کریم دے دین تے شاعر دی عزت نہ کیتی، وہ ووٹر دی عزت کر سکتے. ہولی ہولی بول دو. میں پنجاب اسمبلی نہیں بیٹھا، اللہ دے گھر وچ بیٹھا. اونچی بولو. جنہیں رب رسول دی عزت نہیں کیتی تو آڈی کرے گا. اس واسطے عزت بچان دا ایک کو طریقہ ہے کہ حضور دے غلام بڑھو. قرآن دا یہی فیصلہ ہے، مومن بڑھو گے تو عزت لبے گی. کیونکہ وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ. عزت اللہ واسطے، اللہ دے رسول واسطے تے عزت ایمان آلے واسطے. اور ایمان آلے پڑھو گے تے پھر جناب اعلیٰ ڈارون دی تھیوری نہیں پڑھانی پڑنی، پھر سائنس بھی ایمان والی پڑھانی پڑنی ہے. اچھا بولو. پھر یہ نہیں کہنا کہ ایسا اتنے عرصے پہلے لنگور سا تے لنگور تو بندے بڑے ہو، پھر کہنا پہنا ہے لنگور ہو روندے نے ایسا اولاد آدم. اچھا بولو. وہ لنگوران دیا فکران والے ہو رونے نے، اے محمد عربی دے غلام ہو رونے نے. اے دنیا نو دستے نے نہیں دینا کچھ نہ دے ہو، سانو تاڑے پیسے آدھی لوڑ نہیں. سانو کلندر لاہوری فرما گیا ہے جدو کوئی زیادہ ضرورت پہ جائے، جدو بک تانو ستائے، جدو دکھ تانو ستائے، پھر اپنے آپ تو سوال کرے آجے کہ اے میرے فقر غیور فیصلہ تیرا ہے کیا. انج نہیں نعرہ مارو. یا رسول اللہ لبیک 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 یا رسول. بابا فرماتا ہے میرے فقر غیور فیصلہ تیرا ہے کیا. اے میرے فقر فیصلہ تیرا ہے کیا. کھلاتے انگریز یا پیرہ میں چاک چاک. پیارے ہو غیرت ہے نا جڑی وہ امیری غریبی نہیں دے. غیرت غیرت ہی ہوتی. غیرت جھوپڑی والے چ ہوئے اے ممکن تے 400 کنال دے گھر والے چ نہ ہوئے اے بھی ممکن. غیرت اللہ دا انعام ہے. اس واسطے حضور نے فرمایا دیوس بندہ نہ جڑا وہ جنت دی خوشبو بھی نہیں پائے گا. دیوس دی اور زیادہ تعریف میں تو نہیں کر سکتا، فضل احمد چشتی صاحب کر سکتے ہیں، لیکن ایک گل ضرور ہے کہ جو اپنی دھیاں بہناں نو جا کے کافر سفیراں نال ہاتھ ملواوے تے فوٹو کھچواوے، کم از کم یہ ہے کہ بھی دیوس ایویں تے نہیں ہوندے تے ایویں تو گھٹ بھی نہیں. ہولی ہولی بول دو. اونچی بولو. ایویں دے ہوندے دھی بہن نو جا کے جڑا ہاتھ ملواوے لوگاں نال تے فوٹو کھچوائے، ایمانداری نال دسو
اندے وچ کوئی غیرت دی رتی ہو سکتی. اج دی میری تقریر تو بعد ایک گل پکی ہے, یا تے تساں پارٹیاں چھڑ دینیاں نے اپنی لبرل تے, یا دین نو اللہ حافظ کہہ دینا. سنو وہ اس واسطے میں کہہ رہا ہوں کہ تواڈے کول کوئی حجت میں نہیں چھوڑ کے جا رہا کہ قیامت والے دن کوئی اے آکھے کہ یا میرے مالک کوئی سانو دستا تے اسی انہاں بے ایماناں نال نہ مل دے. سانو پتہ ہی نہیں, سانو مولویاں پیراں دسیا ہی نہیں. اول تے انہاں سارے بزرگاں تانوں وقتاً فوقتاً دستے ہی رہندے نے, تے جے اگر کوئی کہہ رہا ہے کہ سانو نہیں اطلاع ملی تے اج انہاں سارے بزرگاں ایک ادنا جا خادم تے ترجمان تواڈے سامنے دس رہا ہے کہ ساڈا انہاں نال اختلاف کیوں ہے. اونچی بولو سبحان اللہ. نواز شریف نال اور کوئی اختلاف نہیں ہے, اختلاف دنیا داری دا کوئی نہیں. مین اختلاف جو ہے وہ ایک منکر قرآن ہے. جنہوں شک ہوئے وہ بندہ جناب اعلیٰ نہ بولے, باقی ہاتھ اٹھا کے گل کرو. انہیں کیا کہ جناب قادیانی ہمارے بھائی ہیں, ہمارے ملک کا اساسہ ہیں. آن دی ریکارڈ ہے, بالکل نیٹ تے بھی پیا ہویا ہوندہ پیا. میں نو ایک گل دسو, قرآن کہندہ انما المومنون اخوۃ. انما کلمہ حسر این دی تفسیر حضرت بیٹھے نے میرے تو بعد قبلہ تو پوچھ لیا جے. مختصر میں ہی دساں کہ کلمہ حسر جدو آ جائے این دے وچ شامل افراد نہ باہر نکل دینے نہ باہر دے افراد این دے وچ شامل ہوندے. این دا ترجمہ یہ ہے کہ صرف مسلمان ہی مسلمان کا بھائی ہے. ویسے اسی جڑی پرانی اردو سانو جڑے بابے ترجمہ کراندے سن او کہندے سن یا جز نیست, یا کہندے سن سوا اس کے نہیں. مطلب یہ ہے کہ کافر مسلمان دا بھائی ہو سکدا, ہاں ہندو پاکستانی ہو سکدا ہے, سکھ عیسائی قادیانی پاکستانی ہو سکدا ہے, مگر ساڈا بھائی نہیں ہو سکتا. ساڈا بھائی اوہی ہو سی جو محمد عربی دا غلام ہو سی. اونچا بولو. قرآن دی نصیحت ہے اگر اتھے بھی کسی نو اختلاف ہوئے تے آؤ میں ایک ترجمانی دے طور دیتے ایک جملہ حضرت مصعب بن عمیر دا سنانا چاہتا. اونچا بولو. آپ پھر نون لیگی فیصلہ کرنگے جناب اعلیٰ کہ دین نواز شریف نو سمجھ نہیں آیا یا محمد عربی دے سفیر نو سمجھ نہیں آیا. اے تو سب فیصلہ کرنا کہ بدر دا میدان ہے اور کون مصعب بن عمیر مکہ دا سب تو فیشنیبل لڑکا سی اسلام قبول کرن تو پہلے. روزانہ جوڑے بدلن والا, ایک صبح بدلے ایک شام بدلے, وال بنائے. جدو حضور نو دیکھیا پھر آقا دائی ہو گیا. جنہیں جناب اعلیٰ آقا پیچھے گھر چھوڑیا, مال چھوڑیا, وطن جناب اعلیٰ چھوڑیا, ہجرت کی تھی, مبلغ بڑھ کے جناب اعلیٰ مدینہ شریف پہلے ہو آئے. جس ویلے بدر دی جنگ دے اندر ماں والوں پیو والوں جناب اعلیٰ سگا بائی جدو کافرہ والوں آئے دین و دین دے خلاف لڑن تے گرفتار ہویا. اور ایک صحابی انہوں زمین تے لٹا کے انہوں رسیاں نال بندہ پہ آئے تے اپنے بھائی نو گزردہ دیکھ کے حضرت مصعب بن عمیر نو آواز دیندہ آئے کہ حضرت جی کہنا او میرے بھائی دیکھ مصعب میں نو بندے پینے رسیاں دلال میں نو چھڑا لے. آپ نے پتہ کیا کہ او صحابی اینو ذرا کس کے بننی, اینو ذرا کس کے بننی. ان دی ماں رہندی ہے مکے دے اندر, اون دے کول بڑا پیسہ آئے, اون دے کول فدیہ منگاں گے, حضور دے دین دا بھلا ہوئے گا. اونچا بولو. ایویں رسیاں نال بنیندہ بھائی انہوں رسیاں دنال اتنی چاہے جناب اعلیٰ جھٹکا نہ لگیا ہوئے جتنا اپنے بھائی دا جواب سن کے ہو. جناب اعلیٰ حیرت دے اندر آ گیا تے کہنا ہے اے مصعب بن عمیر تو کہہ رہے ہو میں نو رسیاں نال بنو, تو کہہ رہے ہو تو میرا بھائی ہے, اتھے بڑی عزت ہے تیری, تو اشارہ کرے میں نو چھوڑ دے. آپ نے اپنے اس بھائی دے جواب کی جملہ بولے جو خون دے جناب اعلیٰ طرفوں تے بھائی بندہ سی, وہ شرط ستا تے دنیا بھائی کہندی سی. آپ نے فرمایا چپ کر جا, تو میرا بھائی نہیں, تو حضور دا کلمہ نہیں پڑھیا, میرا بھائی ہوئے جڑا تینوں رسیاں نال بندا پیا ہے. اے جملہ جناب اعلیٰ یا نواز شریف نو سمجھ نہیں آیا یا پارلیمنٹ بیٹھن والے پیر تے مولوی صاحب نو سمجھ نہیں آیا کہ وہ دس دیون. ہولی ہولی بول دو.
مسیتاں دے سپیکر لتھے پیر صاحب ووٹ منگن آنے کہندے مولانا ہمارا پارلیمنٹ میں جانا بہت ضروری نہیں جائیں گے تو پھر مسلک کا پیغام کیسے پہنچے یہی گلاں کر دینے کہ نہیں مسیتاں دے سپیکر لتھے کو بولے ہے غازی صاحب سولی چڑھے کو بولے ہے جناب اعلیٰ قطری شہزادے پاکستان دیا اس طرح لٹ کے چلے گئے کوئی بولے آئے ایک خط تک وزیر اعظم نہیں لکھ سکے عافیہ صدیقی واسطے کوئی پیر بولے آئے کوئی مولوی بولے آئے میں نے انہاں دی حالت دیکھ کے نا یاد آ گیا ساڑھے علاقے دے اندر نا ساڑھے عزیز نے دوروں نزدیکوں چاچا ہی لگتا تھے اون دی زمین تے کسے کر دیتا شفا سمجھ اچھا وہ بیچارہ پیشی تے گیا تے قسمت خراب ہوندی جڑا وکیل انہیں لے آنا تے وہ وکیل نو اگلے نے مل لے لیا وک گیا اے بھی تے بادشاہ قوم ہے اوترے نو پتر دینا لے انہیں کہ فکر نہ کرو کیس دوسری پیشی تے تسی فارغ وہ دوسری پیشی زندگی گزر جاندی ہے دوجی پیشی نہیں آندی جدوں تک بندے دی جیب وچ پیسہ ہے ادو تک پیشی چل رہی سارے وکیل اتھوں دے باویں نیک ہون میں لاہور دی گل کر بہرحال او ایک جگہ تے میں گیا نا تے پٹواریاں دی کوئی گل ہوئی میں جی تواڈے علاقے دے پٹواری تے چنگے ہون گے میں لاہور دے پٹواریاں دی گل کر رہا ہوں اتھوں دے پٹواری نو تے کتی بھونکے تے کہندا شکر پڑھ تیری مرلہ زمین کوئی نہیں ہوندی تے میں تیرے کول پوچھدا کہ پٹواریاں تے کیویں آواز اٹھائی دی ہے ہاں خیر او نہ آپ بولے وکیل نہ وہ زمین والے نو بولن دے وہ جدو بیچارہ کھڑا ہو کہ میں ہاں نا میں نو وکیل کس واسطے بنائی میں خود گل کروں بالآخر جناب 6 مہینے سال کیس چلیا آخری دن فیصلہ ہو رہا ہوئے تے وکیل بھی کرسی تے بیٹھا ہو جدوں فیصلہ دوجی پارٹی دے حق وچ ہو رہا نا تے وہ بیچارہ اٹھیا بابا انہیں اٹھ کے نا 2 لتر مارے اس وکیل دے منہ وچ انہیں کہ موزی آپ بڑے بڑے میں صابر ویکھے نے تیرے ورگا صابر وکیل میں نہیں ویکھے میں بھی انہوں نے یہ کہنا چاہنا کہ جو پارلیمنٹ وچ بیٹھے حضرت صاحب بڑے بڑے صابر ہساں بھی ویکھے نے پر تیرے ورگا صابر میں بھی نہیں دیکھیا کہ مسلک دے جنازے نکل گئے نے تیری زبان نہیں کھلی سنیت لہو لہو ہو گئی ہے تیری زبان نہیں کھلی سنیت دے جناب اعلیٰ دن رات زخمت نمک جناب سٹے گئے نے مرچاں سٹیاں گئیاں نے تو اڈی زبان نہیں کھلی صاحب جی اتھوں دی عدالت جو شاید تو سب بچ جاؤ پر اگلی عدالت بڑی ڈاڈی اچھا بولو کوئی دستہ وزیر اعظم نو وزیر اعظم مسلمان دائی بھائی ہوندہ ہے اچھا بولو کافرانو سارے حقوق ہون بلکہ ایک پیر صاحب نے تے حد ہی مکا دیتی کچھ عرصہ پہلے انہیں کہا جی اگر قادیانیوں کے اقلیتی حقوق میں کوئی مسئلہ ہو تو پاکستان کے مشائخ ان کے ساتھ کھڑے ہیں میں کہ پیر صاحب دھول میال دے اندر 12 ربیع الاول نو سنیا تے فائرنگ ہوئی ایک شہید ہو گیا کئی زخمی ہو گئے تسی ادوں تے نال ساتھ نہ دیتا قادیانیاں دے حقوق کے تسی ساتھ دین واسطے نکل پے تسی کہندے ہو قادیاں اقلیتوں کے حقوق کیڑے حقوق دی گل کر رہے ہو کہ میرے سرکار دے ہاتھ وچ کھجور دی خشک چھڑی ہوئے تے مسیلمہ کذاب دا خط آوے کہ اگر میرے تو بعد اپنے تو بعد اگر میں نو اپنا جانشین مقرر کر دے ہو یا ادھی جگہ دا یا کچھ علاقے دا میں نو مقرر کر دے ہو تے میں تو آڈے نبوت رو من لواں تے تابع ہو جاں تے میرے سرکار نے ختم نبوت دے منکر واسطے فرمایا سی اگر اے چھڑی لے کے بھی اگر آکھے نہ کہ میں سمجھوتا کرنا تے میں انو چھڑی بھی نہ دیواں محمد عربی نے تے کھجور دی چھڑی نہ دیتی پیر صاحب نے پتہ نہیں کیڑے حقوق پڑھ لیں ناراض تے نہیں ہوئے اساں پیران دے نوکراں لیکن پیر ہوئے غیرت اللہ جے میں مہر علی شاہ دی غیرت ہے پیران دے اساں نوکراں پر پیر غیرت اللہ ہوئے اوے جے میں قائد ملت اسلامی علامہ شاہ منورانی صدیقی غیرت پیران دے اساں نوکراں پر اوے ہوئے جے میں جناب اعلیٰ غزالی اسما سید احمد سید شاہ صاحب کاظمی رحمت اللہ علیہ دی غیرت مجاہد ملت مولانا عبدالستار خان نیازی علیہ رحمت اساں پیران دے نوکراں مولانا دی بھی ہولی ہولی بول مولویاں دی واری آئی ہے تواڈی زبان بند ہو گئی مولویاں دے بھی نوکر لیکن ہوں دے جڑے حضور دے نوکر سرکار دا جڑا نوکر ہے وہ ساڑھے سران دا تاج ہے ساڑھیاں پگڑیاں قربان سرکار دی عزت تو آقا دے دین تو آقا دی ناموس تو چلیے جی نواز شریف نال اختلاف ہے
تے بلاول تے زرداری نال اختلاف ہے کہ اے ملک بنے ہی کلمے دے نام کہ پاکستان کا مطلب کیا. انہوں نے 18 سال تو کم عمر دے ہندو تے سکھ تے عیسائی دے کلمہ پڑھن تے پابندی لائی ہے. 18 سال تو کم عمر دے مسلمان دے کافر ہون تے پابندی نہیں, قادیانی ہون تے پابندی نہیں, لیکن مسلمان ہون تے پابندی. میں نو ایمانداری نال دس کہ جیڑا ایویں دا قانون بڑھاوے کیا اون دا ایمان وچ کوئی حصہ بچ گیا؟ ہولی ہولی بول دے پے. میں سندھ اسمبلی نہیں بیٹھا, اللہ دے گھر بیٹھا. اونچی بولو. اون دا ایمان نال کوئی تعلق ہے؟ جیڑا ہندوؤں دی مورتی دی آرتی اتارے تے اون دے سر تے ڈول جناب دودھ دا روڑے, اون دا دین نال کوئی تعلق ہے؟ نہیں. تے خان صاحب نال اختلاف ہے کہ جناب جیڑی مسلمان دھی مسیح تے چاہ کے اذان نہیں پڑھ سکتی, پڑھ سکتی علی پور چٹھے وچ کدی آ کے کسی عورت نے اذان پڑھی ہوئے, اسلام آباد پڑھی ہوئے, کراچی پڑھی ہوئے, اذان پڑھنا ثواب دا کم ہے کہ نہیں؟ ہن زنانی آکھے کہ مرد بانگ پڑھ دینے تے کوئی سانو بھی جناب کوئی کوٹا 5% لبنا چاہیے. مینوں دسو کہ اے اونوں کوٹا دیتا جا سکدا؟ اللہ دے گھر جاؤ تسی اونچی اونچی لبیک اللہم لبیک بندے کہندے نے, زنانی اونچا کہہ سکدی ہے؟ ہولی ہولی بول دے پے ہو. لبیک یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ. میر المجاہدین, امام المجاہدین, استاد العلماء حضرت علامہ مولانا خادم حسین رضوی صاحب تشریف لا چکے ہیں اور چند لمحوں کے بعد سٹیج کی رونق بننے والے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ تحقیق, نعرہ حیدری, نعرہ حیدری. سیدی مرشدی, سیدی مرشدی, سیدی مرشدی. غلام ہے, غلام ہے, غلام ہے, غلام ہے, غلام ہے, غلام ہے. غلام یہ رسول میں, غلام یہ رسول میں, جو ہو نہ عشق مصطفیٰ, جو ہو نہ عشق مصطفیٰ. سیدی مرشدی, سیدی مرشدی, سیدی مرشدی. سارے دوست یا نبی گردان لگوائیں گے. آپ نے بس یا نبی کہنا ہے. یہ انجمن طلبہ اسلام گہی کا ہی متعارف کروایا ہوا نعرہ ہے, یا نبی یا نبی. سیدی مرشدی. اللہ فرمایا, اللہ فرمایا, قرآن میں آیا, قرآن سے پوچھا, قرآن سے پوچھا. صدیق کا نعرہ, صدیق سے پوچھا, صداقت بولی. فاروق سے پوچھا, عدالت بولی. عثمان سے پوچھا, سخاوت بولی. حیدر سے پوچھا, لبیک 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 یا رسول اللہ, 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 لبیک یا رسول اللہ, لبیک لبیک یا رسول اللہ, لبیک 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 یا رسول, لبیک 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 یا رسول اللہ, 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 لبیک لبیک
یا رسول لبیک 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 یا رسول لبیک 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 یا رسول لبیک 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 یا رسول لبیک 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 یا رسول لبیک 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 یا رسول لبیک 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 یا رسول. تمام دوست ایک سائڈ پہ تشریف رکھے. براہ کرم نظم و ضبط کا خیال رکھتے ہوئے تشریف رکھے. نعرہ رسالت نعرہ رسالت سیدی مرشدی سیدی مرشدی. تمام دوست نظم و ضبط کا خیال رکھتے ہوئے تشریف رکھے. تمامی دوست بیٹھ جائیں, سٹیج سے آگے سے پیچھے ہو جائیں, برائے مہربانی بیٹھ جائیں, تشریف رکھیں. امام المجاہدین استاد العلماء حضرت علامہ مولانا خادم حسین رضوی صاحب امیر تحریک لبیک یا رسول اللہ آپ کے سامنے جلوہ فرما ہے. تمامی احباب تشریف رکھیں. حضرت علامہ مولانا فروغ الحسن قادری صاحب آپ سے مخاطب ہیں. تمامی احباب تشریف رکھیں, برائے مہربانی تشریف رکھیں, بیٹھ جائیں. آپ تشریف اب آپ عزیزکار خطاب تے قبلہ دا ہوئے گا. قبلہ امیر المجاہدین استاذ العلماء شیخ الحدیث و تفسیر علامہ خادم حسین رضوی صاحب امیر و چیئرمین تحریک لبیک یا رسول اللہ, آپ تشریف لے کے آئے. آپ دا ہی خطاب ہوئے گا انشاءاللہ العزیز. میں بس ایک گل جناب دے کے کرنی ہے کہ گل ہو رہی سی انہاں لبرل سیاسی جماعتاں نال ساڈا اختلاف زمین جھگڑے دے نام تے نہیں, حضور دے اسلام دے نام. اے سرکار دے اسلام دے دشمن نے, شاعر اسلام دے دشمن نے, ناموس رسالت دے دشمن نے. انہاں نو اپنی ذاتی اغراض اور اپنا پارٹی دا باطل ایجنڈا جتنا عزیز ہے محمد عربی دا دین عزیز نہیں, اس واسطے سانو عزیز نہیں. ساڈے واسطے سب تو پیاری اور عزت علی کوئی چیز ہے تو حضور دا نظام ہے. اونچا بولو. اور اسے واسطے تحریک لبیک یا رسول اللہ یہ میدان ہے. اور کل تو قبلہ نے جو حکم فرمایا ہے 29 اپریل تک انشاءاللہ پورے ملک دے اندر تو سب دیکھو گے کہ یونین کونسل سطح تر حتیٰ کہ پنڈا دی سطح تک بھی انشاءاللہ تنظیم سازی مکمل ہو جائے گی انشاءاللہ. انہیں توڑا فرض بندہ ہے کہ جو توڑے حلقے دا امیر بنے تو سب اس امیر نال وفاداری کرنی ہے. ان دی وجہ تو نہیں, حضور دی وجہ کرو گے ہاتھ اٹھا کے انشاءاللہ. اور سرکار تے نظام واسطے ادھی رات نو یہ آواز آوے ازی لبیک یا رسول اللہ کہہ کے میں. اور میں تو ایک گل دساں, کل میں جمعہ پڑھانا سی سونا پور دبئی, لیکن جو بدماشی گجرات دے اندر ہوئی کہ استادہ دا خطاب رکوان واسطے مسجد نو تالے لائے گئے, نماز پڑھن والے گرفتار ہوئے, باہر تو آن والے لبیک دے نعرے لان والیاں تے سوٹیاں برسائیاں, گالیاں دتیاں, اور لبیک یا رسول اللہ دے بینر اتار کے جناب انہاں بدبخت اور اپنی آخرت خراب کرن والے خنزیراں نے پھاڑ کے پیراں تھلے دتے. اساں انہاں دے خلاف کل قائدین اگے جے میں حکم فرمان گے فیصلہ اجے بھی سویرے ہوئے گا آتمی. اگر پیشوا اہل سنت آرڈر ہوئے گا کہ لاہوروں آنا ہے پھر اساں انتظار نہیں کرنا. دبئی کی چیز ہے, قبلہ نے گل دسی سی کہ اگر حج عمرے واسطے بھی کوئی جا رہا ہوئے حضور دا نظام پہلے ہے, باقی ساری گلاں بعد وچ. کوئی بندہ عمرے تے جا رہا ہوئے تے حضور دے نظام تے ہوئے, حملہ کی جا کے آکھے گا سرکار تیرے دین تے حملہ ہویا تے میں ادھر آ گیا. اس واسطے ساریاں چیزاں نالوں وڈی چیز ہے حضور دا نظام, آقا دی ناموس. تے اے تساں ہن ثابت کرنا ہے کہ 2 نمبر پیر, 2 نمبر مولوی, 2 نمبر وزیر, 2 نمبر مشیر ساڈی ہن اون دے نال بننی, کیونکہ جاگ اٹھے ہیں اہل سنت. میں ستے بندے دا خطیب ہی کوئی نہیں, ہاتھ اٹھا کے میرے نال جناب اعلیٰ ہو پڑے جڑا بات کہ کھڑا ہو سکے. جڑا ہاتھ نہیں کھڑا کر سکتا 2 منٹ خود باطل دے کے کیویں کھڑا ہو سی. جاگ اٹھے ہیں اہل سنت, گونج اٹھا یہ نعرہ ہے, دور ہٹو اے دشمن ملت پاکستان, دور ہٹو اے دشمن ملت پاکستان.
ہم ہیں اہل سنت، ہمیں پاکستان بنایا تھا، ہم نے ہی انگریز یہاں سے انگلستان بھگایا تھا، ہم نے ہی وہ پرچم تھاما جس پر چاند ستارہ ہے، دور ہٹو اے دشمن ملت پاکستان، فضل حق کا نعرہ حق ہے، اب تک یاد زمانے کو جس کا ایک فتویٰ تھا کافی افرنگ کے لرزانے کو، اہل سنت کا وہ مجاہد جس سے باطل ہارا ہے، دور ہٹو اے دشمن ملت پاکستان۔ اور یہی صرف ساڑھا جرم ہے کہ اساں کہنے ہیں جس واسطے ملک بنے آئے اتھے قانون ہوئی لے کے کہ پاکستان کا مطلب کیا، اللہ دی ضربوں میں لگی نہیں جو لانی چاہیے دی جڑا چاندہ قبرچ بھی نال جائے کلمہ، پاکستان کا مطلب کیا، قانون ریاست کیا ہوگا، محمد الرسول انج دا قانون جیندے وچ وزیر اعظم دی تنخواہ تے مزدور دی ایک برابر ہوئے، انج دا نہ ہوئے کہ زرداری دے گھوڑے دی روزانہ دی خوراک 13,000 14,000 دی ہوئے تے اس گھوڑے نو جناب چارہ پاون والے دی مہینے دی تنخواہ 12,000 ہوئے، اے ظلم نہیں ہوگا، اتنے پھر ایک جیسا قانون ہوئے گا، اسلام 36 پیوند لگے کپڑے پوا دیندہ ہے حاکم نو، لیکن IMF دے کے ہاتھ پھیلاون واسطے مجبور نہیں کر، انہاں قوم دیاں اس طرح ویچیاں، پچھلے مہینے دیاں گلاں نے تلور دے شکار دے بہانے جی قطری شہزادے آئے تے انہاں دے خیمیاں وچوں 12-13 سال دیاں پاکستان دے غریب قوم دیاں بچیاں جنہاں دیاں عزتاں لٹیاں گئیاں، اے علی پر چٹھا لو، آج کسے دی بیٹی دیواری آئی ہے، کل تیری تے میری بیٹی دیواری نہ آوے، اس تو پہلے کھڑے ہو وہ حضور دے نظام واسطے اور دستے ہو اسا چودھریاں راجیاں گجراں دے نام تے نہیں نکلنا، اسا محمد عربی دے نظام تے نام لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک، کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا، سب فنا ہو جائیں گے کافی، لیکن حشر تک نعت حضرت کا زبانوں پر سخن رہ، بس رسول اللہ کا دین حسن۔ اور جناب اعلیٰ کل کہہ دینا چاہنے ہو اگر بدماشیاں بند نہ ہوئی ہو، اگر جناب گجرات دی سرزمین تے حضور دے نظام دے وچ ایویں روڑے اٹکائے گئے تے یاد رکھو اساں نکلاں گے میدان وچ پھر آکھاں گے بھرو جیلاں جے بھرنیاں نے، بے غیرتی دی آزادی نالو عزت دی قید چنگی، بے غیرتی دی جناب اعلیٰ لقمیاں نالو عزت دی بھوک چنگی، اے فیصلے ہو چکے نے، اے فیصلے کر چکے ہیں، جینا بھی غیرت نال تے مرنا بھی اس واسطے اے جناب اعلیٰ ہے تے کٹھن مرحلہ، لیکن ایسے مرحلے وچ بھی جناب اعلیٰ قبلہ امیر المجاہدین ویل چیئر تے بیٹھ کے بستی بستی کریا کریا شہر شہر جا کے حضور دی عزت دا پیغام دے جنہاں نو اللہ دا دین جمعے
تے بھی پابند نہ کرے عیدین تے پابند نہ کرے رخصت ہوئے وہ عظیمت دی راہ تے نکل کے آکھے اگر آقا دی عزت نام تے سانو تھوڑا تے سانو گلیاں دے کھسیٹ کے پرزے پرزے کر دے ہو پھر بھی ساڈا بدن آکھے گا آقا دی ناموس تے پیرا ہوندا ہے تھوڑا اور اگے لے کے چلو تھوڑا اور اگے لے چلو تاکہ دنیا نو پتہ لگ جائے لطف سجڑ دم بدم کارے سجڑ گاہ اکھا حضور دے صدقے روز دیکھ دیا نے کان سرکار دے صدقے روز سننے میں دل آقا دے صدقے روز دھڑک دائے لیکن ہاتھ کڑیاں آقا دے نا دیا کدی کدی لگ دیا نعمتاں ویلے خوش ہوئے آزمائشاں ویلے لک جائے عاشق دا کم نہیں عاشق دا کم تے ہوندا ہے کہ لطف سجڑ دم بدم کارے سجڑ گاہ گاہ انجوی سجڑ واہ واہ انجوی سجڑ ہاتھ کھڑا کر کے ہاتھ کڑی دا نشان بڑھائے جڑا حضور دے نا دیا ہاتھ کڑیاں بھی پا سکتا ہے آقا دے نام دی سولی بھی چل سکتا ہے سوڑے دے نام دے ووٹ بھی دے سکتا ہے آقا دے نام دے پولنگ بھی جتا سکتا ہے میں وڈے تو وڈا مخالف آ جائے انہوں آکھیا جاک پڑا کم کر ایسا آقا دے دین دے سپاہی انجوی سجڑ انجوی نشان بڑھاؤ ہاتھ کڑی دا تے کیمرے آلے بیلیا ذرا گھما کیمرہ ذرا دیکھتے سید محمد عربی دین دے سپاہی اے پوز دل لئی اے شیر دلیر سرکار دے دین دے اپنی کردنا چانا جوانیاں آقا دے نام تے دے کے بیٹھے اے جناب بیٹی آئی والے لپیک یا رسول اللہ والے غلامان مصطفیٰ والے یا رسول اللہ دی صدا بلند کرے والے آقا دے وفادار اس جگہ دے ہوتے جناب اعلیٰ آئے بیٹھے کہ اسا جناب غازی ملک ممتاز حسین قادری دی پھانسی تو بعد گھبرائے نہیں اور دلیر ہویا اسا غازی تنویر حسین دی قید سن کے گھبرائے نہیں اسا اور دلیر آیا اسا امیر المجاہدین تے لگیاں پابندیاں دیکھ کے گھبرائے نہیں اسا اور دلیر ہویا ہاتھ کھڑا کر کے دس دے ہو انجوی سجڑ واہ واہ انجوی سجڑ مسجد دیاں دیواراں گون جاون اچھی آواز دے اندر انجوی سجڑ انجوی سجڑ سجے کھپے دیکھو کوئی نواز شریف دا عقیدت مند یا عمران یا الطاف یا زرداری دا مرید بیٹھا تے نہیں ہو ان دے سامنے بھی ہاتھ کڑا کر کے آکھو انجوی سجڑ انجوی سجڑ اوہ گجرالا گجرات لاہور نون دا قلعہ نہیں بڑھنا محمد عربی دے قانون دا قلعہ بڑھنا ہے کہ پاکستان کا مطلب کیا قانون ریاست کیا ہوگا پاکستان کا مطلب کیا قانون ریاست کیا ہوگا اس واسطے ایسا کہنا چاہنے ہیں کہ کوئی نہ چمن بس رسول اللہ کا دین حسن سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک نعت حضرت کا زبانوں پر سخن رہ اس واسطے صاحب
یہ جتنی پابندیاں لا رہے ہیں لبیک تے خدا دی قسم لبیک دی صدا وچ ان دی گونج دے وچ ان دی شدت وچ اور برکت ہوندی جا ایسا ہے کہ نہیں لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ یہ پاکستانی قوم سمجھ چکی ہے جنہاں دے مدرسیاں وچوں خود کچھ بمبار نکلے جنہاں دے مدرسیاں وچوں فوجیاں دے سراں نال فٹ بالاں کھیلن والے نکلے او تے بڑے سینٹ دے ممبر او تے بڑے پارلیمنٹ دے ممبر تے جنہاں اپنی سیکیورٹی واسطے جناب کوئی ایک باڈی گارڈ بھی نہ رکھیا کہ بابے نے کہا کہ اساں جنہاں واسطے پھر رہے ہیں وہ ساڈیاں جاناں دے بھی مالک ساڈیاں آبروؤں دے بھی مالک آج بھی دنیا نہیں ہے پتہ نہیں ہے لوگوں کو پتہ ہے دہشت گردوئی نے جنہاں پاکستان دیاں مسجداں پاکستان دے مدارس میلاد دی محافل پاکستان دیاں درباراں نو نشانے بنائے اساں درباراں دے صحیح مشن نو زندہ کرنا لے اونچا بولو اساں کہنے ہیں کہ دربار تے بیٹھ کے کمائی نہ کھاؤ دربار والے دے کم کرو اونچا بولو ایک کم نہ ہو کہ تسی صاحب مزار نو آف شور کمپنی بنا لو صاحب مزار والے کم کرو جو بابے نے کم کر کے دکھایا ہے سکی روٹی کھا کے بابا حق بولے آج دا پیر 10 ڈشاں پی کے بھی آکے حالات ٹھیک نہیں صاحب جی حالات ٹھیک ہیں تیرے حالات اگر خراب لگن تے ایک واری کربلا تے نظر پاویں 3 دن دی بھوک تے 4 دن دی پیاس دیکھ کے سیدہ نے نہیں آکھیا حالات ٹھیک بچے قربان کر کے بھی میرے امام عالی مقام نے کیا مالک تو راضی تے میں بھی راضی اس واسطے اسا انہاں دے منن والے اسا لوگاں نو دسنا چاہنے بلکہ لوگ کہندے نے یار کہ جنہاں دا 14 صدیاں بعد خادم حسین انہاں دلیر ہے انہاں دا مولا حسین کتنا دلیر ہو اے دلیریاں نوکراں دی ذاتی نہیں ہے مالکاں دی عطا ہے اے ساڈی ذات دا کمال نہیں اے مالکاں دی نظر دی برکت ہے کہ جنہاں دے نوکر بھی انہیں دلیر ہوندے نے تے انہوں 10 دن نے زمانے آلے ہو جو مرضی کر لو ایک پاسے حضور دا دین ہوئے ایک پاسے پوری کائنات کھڑی ہوئے دنیا ساری ٹھکرائی جا سکتی ہے حضور دی ذات تو منہ نہیں موڑے آ جا سکتی ہن تساں بھی فیصلہ کر لو میں جانے آخری شعر پڑھاں گا اے فیصلہ ہن تساں کرنا ہے کہ تساں لبیک نال چلنا چاہندے ہو یا اجے بھی انہاں منافقاں دے ٹولے چ رہنا چاہندے ہو کہ علامہ اقبال دا ایک شعر پڑھاں گا اے شعر تواڈے تو سوال ہے میرا بھی سوال ہے تے مصور پاکستان دی روح دا بھی تواڈے تو سوال ہے تیار ہو اونچی بولو بابا فرماندا ہے ایک بندگی خدائی ایک بندگی گدائی ایک بندگی ہو کہ جناب پابندیاں ہزار راہ رک جاؤ پھر بھی لہجہ نہ بدلے ایک بندگی ہوئے کہ مودی جیسے بزدل دی تڑی ہوئے تے کشمیر دے شہیداں نو کفن نہ دے سکڑا لا نواز شریف او دی ماں نو ساڑیاں بھیجدا ہوئے دس تو کدے نال کھڑا ہے تو محمد عربی دے فقیراں نال کھڑا ہے یا شریعت دے دشمن نال خنزیراں وزیراں نال کھڑا ہے اپنے آپ تو سوال کر ایک بندگی خدائی ایک بندگی گدائی ایک بندگی خدائی ایک بندگی گدائی یا بندے خدا یا بندے زمانہ یا بندے خدا یا بندے زمانہ یہ ہن 2018 دے الیکشن جدوں تو پولنگ بوتھ وچ کھڑا
ایک باری ضرور اپنے آپ تو سوچی اپنے آپ تو سوال کری کہ ہن نواز شریف تے نہیں دیکھ رہا ہن بلاول تے زرداری تے عمران تے نہیں دیکھ رہا ہن جناب پنڈ دا چودھری تے نہیں دیکھ رہا لیکن حسین دے نانا جان ضرور دیکھ رہے ہیں ہن دسی انہاں نشاناں تو کیڑے نشان تے مہر لاواں ہن پھر فیصلہ کرے گا تو بدمعاش نال رل رہا ہے تو کسے کمینے نال رل رہا ہے تو کسے دین دے دشمن تے خطار حکمران نال رل رہا ہے یا محمد عربی دے نظام نال رل رہا ہے نعرہ مارنا ہے اس ویلے بھی مہر لاندے کہ تیری اے آواز تیرے کرامن کاتبین بھی سنن اے تیری صدا سنے زمانہ بھی کہ تم مہر لاندے آنی نعرہ لایا ہے لبے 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 لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ ساڑی گردن ساڑا دل ساڑے ہاتھ ساڑے پیر ساڑیاں پرچیاں سب حضور دے دین واسطے اچھا بولو وعدہ کر دے ہو کہ پرچی حضور دے دین دی ہاتھ کھڑا کرو خدا دے گھرج بیٹھے ہو سجے کھپے بھی دیکھے آجے کوئی بدبخت بیٹھا تے نہیں پرچی حضور دے نظام واسطے بولو انشاءاللہ پرچی تحریک لبیک یا رسول اللہ پاکستان اچھی بولو انشاءاللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ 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 لبیک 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 یا رسول اللہ